أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. عصر بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام نال جڑا بڑا مہربان نہایت رحم والا ہے. سوئے زمانے دی آدمی ضرور بر ضرور کاٹے وچ ہے، پر جنہاں منیا تے کیتیاں پلیائیاں تے آپے وچ تاکید کیتی سچے دین دی تے تاکید کیتی سہندے رہن دی.